بات۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنا سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اسیں آ گئے آں جناب بٹ کڑاہی تے اپنے ٹاؤن چ، ماشاءاللہ اوہی ٹیسٹ لاہور لکشمی چوک والا۔ تے جناب اوتھے کھانا کھان آئے آں، نال ماموں ہوری مہمان آئے دے نیں تے اسیں کہیا چلو اوہناں نوں وی اچھے جگہ توں جا کے کھانا کھلائیے۔ تے ہن جانے آں ہوٹل دے اندر تے نال کھانا کھائیے، آرڈر دئیے اوہناں نوں۔ تے اک ریکویسٹ اے دوستو، جیہڑے سجن ساتھی ساڈے چینل تے نویں نیں نا، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو، بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو آئے اوہدا تہانوں نوٹیفکیشن آئے۔ تے ٹھیک اے، ہن چلیے اندر تے تہانوں بٹ کڑاہی ہوٹل جناب چیک کروائیے، کنا معیار اے اوہناں دا تے کنا خوبصورت اپ ڈیٹ سسٹم اے۔ تے بچیاں واسطے جھولے شولے وی لائے دے نیں اوہناں نے۔ اسیں پہلے وی ویڈیو اپنے چینل تے ایہناں دی اپلوڈ کیتی سی، لیکن مزید اسیں کھانا کھان اج آئے آں، اسیں کہیا فیر شیئر کر دینے آں اپنے ویوراں نال۔ ٹھیک اے جی، آؤ چلیے ہن اندر۔ جی، ایہہ بٹ کڑاہی the kitchen اے جی، تے دیسی مرغے دی کڑاہی تیار ہو رہی اے جی۔ دیسی دی جی؟ دیسی مرغا خود رکھے دے نیں تسیں کہ؟ خود رکھے ہوئے نیں، پچھے رکھے ہوئے نیں۔ پچھے رکھے دے؟ ہاں جی، جنگلا بنا کے رکھے ہوئے نیں۔ اچھا جی۔ لاہوروں منگانے آں سپیشل جیہڑے بٹ کڑاہی دے مرغے ہوندے نیں۔ اوہ جیہڑے اوتھے لاہور بٹ کڑاہی دے نیں؟ ہاں جی۔ اوہی اوتھے؟ اچھا جی۔ ہاں جی۔ اوہ سپیشل آندے نیں لاہوروں ساڈے نا مرغے۔ اوتھوں ای لیاندے او؟ ہاں جی، اوتھوں ای منگوانے آں۔ تے منگوا کے تے فیر جیہنوں آرڈر شارڈر ہوئے تے پچھے یعنی کہ؟ ہاں جی، جدوں آرڈر دیسی دا آندا اے نا، بیسک جدوں دیسی دا آرڈر آندا اے، اسیں کسٹمر نوں خود لے کے آنے آں، گیسٹ نوں، کہ مرغا پسند کرو، کیہڑا تسیں ذبح کرنا اے۔ اچھا جی۔ باقاعدہ توں پچھے اوہنوں بہا کے پسند کرا کے تے اوہنوں جناب تکبیر پھیرنی۔ ہتھ رکھنا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یعنی کہ سیم اوہی اے بٹ کڑاہی والا سسٹم۔ جی، جی۔ جس طرح کہ لاہور اے۔ جی، جی۔ ماشاءاللہ، صاف ستھرا کچن اے جی، تے صاف ستھرا معیار اے ایہناں دا، اچھا معیار اے، کھانے دا وی مزہ اے۔ کھادا اے اسیں ماشاءاللہ، بڑی دفعہ کھادا اے۔ تے اوہی معیار اے ماشاءاللہ، اچھی کڑاہی تیار کردے نیں۔ ایہہ باہر جی باربیکیو وی لگن ڈیا دا جی، ماشاءاللہ جی، کیا بات اے۔ ایہہ جی ملائی بوٹی آ؟ ایہہ تکہ بوٹی۔ تکہ بوٹی؟ چکن تکہ بوٹی۔ اچھا جی۔ تے کدوں دا کم کر رہے او ایتھے؟ ایتھے تے تقریباً 7-8 ماہ ہو گئے۔ اچھا جی، ویسے علاقہ کیہڑا اپنا؟ علاقہ اپنا ملتان۔ اچھا، ایتھے ای رہندے او، کنی دیر بعد جاندے او؟ فیر سال بعد جانا اے۔ سال بعد جاندے او؟ ٹھیک اے کم شم؟ ٹھیک، اللہ دا شکر۔ ماشاءاللہ جی۔ لو جی، بٹ کڑاہی۔ آہا، کیا بات۔ ایہہ بندیاں دا انتظار سی بڑا بے صبری نال۔ اک ایدھر لا دیو، اک اودھر لا دیو۔ ایہہ بندے وی آ گئے نیں جناب بٹ کڑاہی تے اج۔ پہلی واری آئے او؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تے اینی دیر کیوں لائی جے؟ سلام لے لو۔ سلام، وعلیکم سلام جی۔ تسیں وی بناؤ۔ باہروں آ، باہروں آ۔ باہروں ٹھیک آ، ہن شاٹ۔ یار، پلیٹ لیا دے۔ یار روٹی گرم گرم لیا دئیں یار۔ نالے کجھ سلاد وی لیا دیو ہور، رائتے ہور لیا دیو۔ چلو جی ماموں جی، سناؤ۔ کچی ہانڈی چ پانی پایا جائے نا تے خراب ہو جاندی اے۔ خراب ہو جاندی اے۔ کھان والے آہندے نیں، یار کی کھانا ایہدا تے کی نہیں۔ سناؤ فیر ہن، مزہ تے ہن سارا خراب ہویا۔ پانی پی لواں میں، دے سارے نوں۔ نہیں، مٹی تے ایتھے ہی پیدا ہوئے نیں یار۔ اوتھوں دی جا کے پانی شانی لگ گیا۔ پیلی اے، ایہی پیلی، ایہی زمیناں۔ واہ۔ لو جی، ماشاءاللہ جناب، ایہہ ہوٹل اے خوبصورت جناب، ساڈے ٹاؤن دا جناب بہترین ہوٹل اے، صاف ستھرا تے اینج دا معیار کتے نہیں ہیگا کھان واسطے فیملی دے، یعنی کہ بہترین جگہ اے، صاف ستھرا ماحول اے۔ کوئی میٹنگ کرنی ہوئے جناب، کھانا کھانا ہوئے، پارٹی کرنی ہوئے تے ایہہ ہوٹل تے آؤ تسیں، انشاءاللہ ماحول ملے گا پورا مزیدار، کھانا معیاری۔ تے بچیاں دے واسطے وی ہے کہ بچے جناب جھولے شولے لین۔ ویکھو جناب، جھولے لگے دے نیں۔ ایہہ ریل گڈی وی جے بچیاں واسطے۔ بڑا ماحول اے جی زبردست، سوہنے جھولے نیں۔ ٹھیک اے جی، بچے کھیڈدے کھوڈدے نیں ایتھے تے چلو جی کھانا شانا نالے پارٹی ہو جاندی اے تے زبردست ماحول اے، سوہنا ماحول اے یار۔ ایہہ اے ایہناں دا جناب کہ جے کسے نے میٹنگ کرنی اے تے میٹنگ واسطے اوہناں نے علیحدہ اک کمرہ جیہڑا نا اوہ ایہناں نے تیار کیتا دا اے، کرسیاں لگی دیاں نیں تے پورا ماحول اے، یعنی کہ ایہہ ویکھو جی، زبردست ماحول اے جی۔ ایہہ ٹیبل لگے دے نیں، یعنی کہ میٹنگ ہال اوہناں نے بنایا دا اے، بہترین کمرہ کہ ایتھے آ کے کوئی میٹنگ وی کر سکدا اے۔ دوست زیادہ نیں تے اوہ علیحدہ پارٹی وی کر سکدے نیں۔ ٹھیک اے جی، ایہہ ویکھو جی، ریل گڈی چلن ڈئی اے جی، بہترین جی، کیا بات اے۔ ویکھیا جی ماحول، ایہہ ہوٹل دا ماحول اے تے بڑا زبردست اے۔ ایہہ باہروں ماحول، ویو نظر آن ڈئے نیں۔ ایہہ جی رانا صاحب نیں ایتھوں دے آنر جناب، ایہناں دا ہی ریسٹورنٹ اے ماشاءاللہ۔ رانا صاحب، ہور کم شم ٹھیک اے؟ شکر اللہ سر، بڑا بہترین اے اللہ دا۔ اچھا جی۔ بہترین اے۔ اسیں کہیا اج مہمان آئے دے ہن ساڈے، تے اسیں کہیا اوہناں نوں اج لے کے چلیے رانا صاحب دے ہوٹل تے، اوتھے کھانا کھلائیے۔ سناؤ، کیسا ٹیسٹ اے کھانے تہاڈے دا؟ زبردست، اوہی معیار اے جی۔ اچھا اے، ہن دیسی مرغ وی سٹارٹ کر لئے؟ جی، دیسی مرغ ساڈا سپیشل۔ ایہہ لاہوروں ہی لیا رہے او؟ جی، لاہوروں آ رہیا سپیشل۔ اچھا جی، یعنی کہ کسٹمر نوں وہا کے؟ وہا کے فیر ذبح کرنا۔ اچھا جی۔ اوہناں دے اکھاں سامنے۔ کیا بات۔ ٹھیک اے جی رانا صاحب، بہت شکریہ۔ لو جی دوستو، اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ ہن چلیے گھر تے کھانا شانا اسیں کھا لیا، الحمدللہ مزہ آ گیا کھانا کھان دا ساریاں بھائیاں دے نال، جناب ماموں ہوری وی نال ہن۔ تے ہن اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال بہت زیادہ، تے ماں باپ دی کرنی اے سیوا، کیونکہ اوہناں دیاں لینیاں نیں دعاواں، تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد، تے نماز ضرور پڑھنی اے دوستو۔ تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت، اوکے، اللہ حافظ، السلام علیکم۔ اک واری پڑھو، دو واری پڑھو، تن واری پڑھو۔ پھونک مارو، موٹر سائیکل تے۔